وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ۔ پیر سید شاہ شریف سبزواری رحمت اللہ علیہ انہوں نے عرس مبارک تے آئے ہوئے تمام معزز مہمانان گرامی، جملہ احباب اور آج دے اس پروگرام دے آرگنائزر منتظمین اعلیٰ قبلہ پیر سید شبیر حسین شاہ صاحب اور میرے محسن میرے بھائی سید منشا عباس شاہ صاحب اور آج دی اس تقریب کی زینت قبلہ عزت مآب واجب القدر واجب الاحترام پنجابی ادب دے سر دا تاج ساڈا مان ساڈی پہچان جناب حاجی محمد حیات بھٹی صاحب، باقی تمام جملہ احباب نو میں ناچیز دی طرفوں السلام علیکم۔ اپنے استاد محترم حاجی محمد حیات بھٹی صاحب تو اجازت لینے ہوئے مختصر جی حاضری، ٹائم دی کافی قلت ہے جی استاد جی۔ اچھا سنگیو گل یہ ہے کہ میلے دا مشاعرہ اگر کوئی گل چنگی لگے داد دین تے دل کرے تے داد دا اے مقصد نہیں ہوندہ کہ صرف پیسہ یا روپیہ دینا، اصل شہر دی دولت ہوندی جڑی تسی منہ چو بول کے واہ واہ کر دے ہو، اصل چیز وہ ہوندی ہے تے اگر چیز چنگی لگے تے اس دے وچ کنجوسی نہیں کرنی۔ بڑی بڑی مہربانی جڑی چند منٹ حاضری دے سا انشاءاللہ تمہیں پسند ہو سی۔ یار ایک تے بڑا بریک لکھیا میں سارے دن نہیں پڑھ سکدا، استاد جی اجازت دینا بڑی توجہ نہ سن سو۔ نہیں قرب رب دا نصیب ہوندا جے زنگ آلودہ ایمان ہوئے، نہیں قرب رب دا نصیب ہوندا جے زنگ آلودہ ایمان ہوئے، کعبہ دسدا اے سجدیاں وچ جے دل دا روشن مکان ہوئے، جے ایرا نیت دا کچا ہوئے تا چھتا مالاں دی کیڑے کم ہے، دل دا کھوٹا منافق ہوندا ہے کوئی بھاویں کاری قرآن ہوئے، مہک جے رب تے یقین ہوئے تو سر لہا کے بھی نیزے ہوتے، زبان تلاوت کریں دی راندی ہے جسم بھاویں بے جان ہوئے۔ بہت مہربانی۔ انہوں جگتے رتبے رب دیندہ ہے کیتا جس احترام علی دا، انہوں جگتے رتبے رب دیندہ ہے کیتا جس احترام علی دا، ایو دے تخت بخت غلام ہوندن جیڑا مہک غلام علی دا، تو جنہوں حیدر لقب خدا دے وے او خاص مقام علی دا، اب اچھ جوش دے قلم بھی نچ دیئے جدہ لکھ دیئے نام علی دا۔ جی پیر سید منشا عباس صاحب میں سجدہ دی نوکری دے رہے ہیں 2-4 منٹ دے کے اس تو بعد دھوڑیاں تے میریاں گلنا ہو سن۔ شاہ جی کے سنا مہک شہادت اصغر دی میرے دم میں جتنا دم نہیں، سنا مہک شہادت اصغر دی میرے دم میں جتنا دم نہیں، دکھ لکھ لے شام دے قیدیاں دے میرے قلم دے وسطہ کم نہیں، تے چل چڑھ دا ویک محرم دا اکھ کیوں کر ہوئے نم نہیں، لکھ لانا تس دیاں خوشیاں تے جدے کول حسین دا غم نہیں۔ مہربانی مہربانی حسین، بہت شکریہ جی میرے بھائی۔ انہوں نے حکم تے کہ سنا مہک شہادت اصغر دی میرے دم میں جتنا دم نہیں، دکھ لکھ لے شام دے قیدیاں دے ہر قلم دے وسطہ کم نہیں، تے چند چڑھدا ویک محرم دا اکھ کیوں کر ہوئے نم نہیں، لکھ لعنت اس دیاں خوشیاں تے جدے کول حسین دا غم نہیں۔ اپنے نانے دے دین ہوتے احسان بن کے حسین زندہ ہے، یہ سچی پوچھیں تو لا الہ دی شان بن کے حسین زندہ ہے، بھاویں 1400 سال لنگ گئے واقعہ کربلا نو ہویا، آج بھی دنیا تے حق تے سچ دی زبان بن کے حسین زندہ ہے، نیزے اتے قرات کرنی ہے رتبہ کاری حسین کولے، میں کیوں نہ آکھاں کہ جگتے فخر قرآن بن کے حسین زندہ ہے۔ ایک کیویں ممکن ہے سجدیاں وچ حسین دا سجدہ نہ یاد آوے، ایک کیویں ممکن ہے سجدیاں وچ
हुसैन दा सजदा न याद आवे, ईमान आता है ईमान अंदर, ईमान बन के हुसैन जिंदा है। कई मुसाफिर दी प्यास विचों महक नूं अक्से हुसैन दिसदा है, कई मुसाफिर दी प्यास विचों महक नूं अक्से हुसैन दिसदा है। आवाज आउंदी है मस्जिदां चों अजान बन के हुसैन जिंदा है। अच्छा हुण तुहाड़ियां ते मेरियां चंद गल्लां तवज्जो नाल सुन। मजा नहीं आ रहा, तुसीं बोल चाल नहीं हो रहे, अगर गल दी समझ आवे तो बोलना चलना यार, मेले दा माहौल है सही। दौड़ अर्ज के होवे वसना महक शरीकां विच, चुप करके जीना नहीं चाहिदा। होवे वसना महक शरीकां विच, चुप करके जीना नहीं चाहिदा। हुण जिंदगी सबक सिखा छड़िया, डर डर के जीना नहीं चाहिदा। हे जुर्म हालात दे कदमां विच सिर धर के जीना नहीं चाहिदा। जट ठाठ दा जी के मर वंजिए, मर मर के जीना नहीं चाहिदा। सही बड़ा अरसा मेरे प्यारे भाई तारिक महमूद साहब फखरे जेलम हाल मकीम सऊदी अरब और साडे मोहतरम असलम जट साहब जेडे मैं नाम चंद आउंदे मैं उन्हां दे नाम लै रहा, बाकी जिन्हां दे नहीं याद यार महसूस नहीं करना कि बड़ा अरसा बख्त दे तख्त उत्ते मेरी इंज सरदारी रही है। मेरे पैर दी खाक भी लगदियां नूं सोने वांग प्यारी रही है। ते मेरे बख्त दी वजदी बीन दे विच एडी मस्त खुमारी रही है। असीने लाए ही महक डंगेंदे ना सप्पा नाल भी यारी रही है। मेहरबानी जनाब। क्या बात है, क्या बात। सारी संगत जिन्हें दौड़ा कर रहे हैं, बड़ी तवज्जो नाल सुनना।